شیر گھر علی دے آیا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی بولو گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی غازی آیا ہے پر حسن تے حسین پہلے آ چکے ہیں تو کی کہہ رہے ہیں تو جو شبیر و شبر بھی مسکرائے دوویں ویرن دے کولے آئے پھر کی ہویا دوواں رل کے چایا غازی انہاں غازی چک لیا تو ساتھ لے چکے ہیں دوواں رل کے چایا غازی پیر دھرتی تے پایا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی بڑے گھر پتر جمعے ہیں طلاق تو لینے چاہیے ویلا دا طلاق دا ٹائم ہو گیا ہے عشق بعد اپنا سلام پڑھا گے